الف چمبے دی بوٹی میرے من وچ مرشد لائی نفیس دا پانی ملے ہر رگے جائی مرشد دا دیدار ہے باہو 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 لکھ کروڑا ایک دن پوچھیا سائیں نے یاراں کولوں کہ دسو عطا کیڑی چیز ہووے اگلے شیر تے آدھا تھلے نہ ہوئے ایک دن پوچھیا سائیں نے یاراں کولوں کہ دسو عطا کیڑی چیز ہووے آکھیا صدیق نے آقا تواڈا مکھ ہووے ساڈی دید ہووے تواڈا مکھ ہووے ساڈی دید ہووے تے مڑ پوچھیا پھر پوچھیا سائیں نے یاراں کولوں کہ دسو ہور کیڑی چیز مزید ہووے آکھیا صدیق نے آقا جے تواڈی دید ہووے ساڈی عید ہووے جے تواڈی دید ہووے ساڈی عید ہووے تو مکھ ہووے میں اکھ ہوواں تیرے تو کدے نہ وکھ ہوواں تو مکھ ہووے میں اکھ ہوواں تیرے تو کدے نہ وکھ ہوواں پاویں دنیا لئی میں لکھ ہوواں بھن تیری گنی دا میں ککھ ہوواں اے مرشد دا